اے پیارے خلیل سامنے پہاڑ نظر آ رہے ہیں، انہاں دی چوٹیاں تے کیما رکھنا تیرا کام ہے، انہاں دی چوٹیاں تے علا کل جبل منہن جزءان، انہاں دیاں چوٹیاں تے کیما رکھ لے، ویکھ میں رب دسنا چاہنا میں کیویں زندہ کراں گا۔ عزیزو دوستو حضرت ابراہیم علیہ السلام نے کیما کیتا تے سارا مکس کر دیتا، مکس کر کے او پہاڑاں دی چوٹیاں تے رکھیا گیا۔ پھر اللہ دی بارگاہ میں دعا کیتی، مولا میں پیارے خلیل نے او کیما پہاڑاں تے رکھ دیتا ہے۔ اللہ نے فرمایا ثم ادعوہن یاتینک سعیا۔ قرآن من گڑت سودا نہیں ہے، فریدی جدو بھی دیتا ہے قرآن دا سودا پیش کیتا ہے۔ فرمایا پیارے خلیل ثم اندا معنی ہے پھر، ثم ادعوہن اپنی طرف مدعو کرو، اپنی طرف بلاؤ، ثم ادعوہن یاتینک سعیا، اور دوڑ کے آن گے۔ ہن سر کتنے نے؟ حضرت ابراہیم اسلام دے قدماں وچ نے، تے دھڑ کتنے نے؟ کیما بنیا ہے، کیمے نے اڑنا شروع کر دیتا۔ اللہ نے پیارے خلیل نے بلایا میری طرف آ جا۔ ہن جندے جس نے سر دے نالوں دھڑ اتریا ہے، اوندا اوندا کیما نال نال لگدا جا رہی، نال نال لگدا جا رہا ہے۔ مور دا کیما جڑا حصہ ہے وہ آ کے نال لگ گیا ہے۔ عزیزو دوستو تے جڑا مرغ دا ہے وہ آ کے نال ٹچ ہو گیا ہے، تے اس تو بعد بطخ دا جڑا حصہ اتریا ہے وہ بھی آ کے نال ٹچ ہو گیا ہے، تے جڑا کریم آقا دے دیوانے ہو بطخ دا یا کوے دا حصہ اتریا ہے وہ بھی آ کے نال لگ گیا ہے۔ عزیزو دوستو ایتھے ہور گل میرے ذہن چ آ گئی، سر کتنے نے؟ حضرت ابراہیم دے قدماں وچ نے۔ پتہ چل گیا جنہاں دے سر اللہ دے نبیاں دے، جنہاں دے سر اللہ والیاں دے قدماں وچ ہون، او مر کے بھی نہیں مردے۔ اے میں بڑی گل کیتی ہے، سمجھ جاؤ تو اپنے اپنے سراں نو اللہ والا دی بارگاہ وچ جھکا دیو۔ او جیڑا کسے دا بن جاندا ہے او کبھی خطا نہیں کھا سکدا، او کبھی کسے مسئلے وچ جناب والا مسئلے وچ او کبھی پھنس نہیں سکدا، بلکہ ہمیشہ اون دے واسطے خوشیاں ہی خوشیاں نے۔ اللہ دی بارگاہ مولا میں ویکھ لیا ہے کہ تو کس طرح